لو میاں، اج تہانوں سیدے بولے نوں نال آپاں گل بات کرنے آں۔ السلام علیکم سیدے خاں، کیا حال ہے؟ کیا حال ہے سائیں؟ ٹھیک ہے میاں۔ اوئے کئی بنا لے لئی اے؟ میاں، میرا اک دوست آہی، اس میں تو لئی ہے 1.5 لکھ دی۔ اچھا۔ اوہ آکھیا پانی تے چلدی ہے۔ او میں نہ تے میں لیا تے میاں اج کھڑی کیتی ہے، میں کہیا ویکھو تاں سہی۔ تے ہن سٹارٹ کر ہاں، پانی تے ہوندی نہیں؟ ایہہ پانی تے ہوندی تاں آہی، تے میں ولے دی ککاں مارن لگا، دی چلو ہوئی نہیں دی، اس کنجر نے پتہ نہیں۔ ہیں؟ او کھلو میاں سعید خاں، کھلو۔ تینوں نا۔ توں سٹارٹ کر تے اوہ دتی۔ اچھا، توں سٹارٹ کیتی ہے؟ او نہیں میاں، ایہہ نہیں ہوندی۔ ایدھر نہیں، سیدے خان مینوں لگدا اوہ پاگل۔ تینوں دریا دے وچوں اس میں چلا دتی، دریا سامان لڈے کھڑے ہوئے، اوہ چاہندا ای تے روڑا ویندا ای۔ او میں نہ تینوں پاگل بنا چھڈا اس میاں۔ بھائی، پاگل تاں میں نہیں۔ کھلو، مینوں اک واری ویکھن دے۔ توں اک واری کھولے نا، مینوں پتہ لگ جاسی۔ ایہہ تاں بھائی، ایدے ویکھ، لے نویں گڈی ہے، نویں۔ او ایہدے چ میاں ہے تے کوئی شے نہیں۔ اوہدا انجن تاں اوہ پیا ہے۔ موٹر سائیکل والا انجن ہے، تینوں کیا آکھاں؟ لے۔ اس مینوں کیا آکھیا تے کار والا انجن ہے، توں موٹر سائیکل والا۔ آ ویکھ کے میاں۔ نہ، نہ بھائی، اس مینوں آ ویکھ لے۔ ٹاپا نہیں کھولا اوتھے۔ ٹاپا کھول لواں تے ول پتہ لگ ویندے آ مینوں۔ او میاں، تینوں اس پاگل بنا چھڈا، آ ویکھ، آ ویکھ۔ او بھائی، ٹاپا نہیں کھولا۔ آ پروں کھول، آ ویکھ، آ موٹر سائیکل والا انجن نہیں پیا؟ او واہ، لٹی گئی اس۔ آ ایہدے چ پٹرول پمپ دا، تینوں اس کیا آکھ، پانی وچ پائی؟ ہاں، کہ بوتل پانی دی بھر تے ڈول سے نا ول جیہڑا نا، ایہہ چل پوسی۔ میں اتوں میں چلا دتی، ایہہ سامان لڈا اتے اس میں۔ میاں، میں نہیں پٹ دیکھیا کہ کار والا انجن ہے۔ اے تینوں لٹی کھڑا میاں دیا، تینوں تے لٹ لیا اس۔ بھائی، ہن کیا کروں؟ میں تاں لٹی گئی اس بھائی، میں تاں۔ نہیں، ہن اوہنوں بھائی کو میں فون کریندا رہیا، آ گڈی ویکھ آن، توں ہی نہیں آیا، ہن میں دس کیا کراں؟ تینوں ایڈی کاہل پئی کھڑی آہی، کھلو جاویں اج۔ نکا شوق کیتی کھڑا ہی۔ میں آکھیا چلو یار۔ ہن اوہنوں فون چا کر، کڈھیس، فون کریس اوہنوں کنجر نوں۔ موبائل بند تھیا پیا ہے، میں کیا کراں، بھج گیا پانی نال۔ ہاں۔ ہن میں کیویں کراں ہن؟ ایہہ تاں بات لٹی گئی۔ لٹی گئی اس وجہ ویکھ، میں فون کھول تے ویندا پیا۔ ایہہ بھائی اس آکھیا بھئی ایہہ کار والا انجن، ایہہ کیا شے ہے؟ ایہہ بھلا، ایہہ تاں سامان رکھن والا دی دے۔ اک پلاس پئی ہے بھائی، ایہدے ویکھ، میں اینوں آہندا کار والا انجن ہے بھئی۔ ہاں، تینوں میاں اس لٹ لئی آہی۔ تینوں ایہہ بھائی، میں کیا کراں، تیرے کو بڑے فون کیتے، بڑے فون کیتے، توں میرے اک نہ سنی۔ ایہہ لائٹاں چلا دتی، کیویں چلائیاں؟ نہیں، لائٹاں تاں بعد بیٹری تے چلنیاں بڑے۔ توں ہی تے اتنا بھولا بنا کھڑا میں نا۔ تینوں اتنا ہی پتہ کائے نہیں کہ بھائی، منجیاں لڈیاں ہوئیاں ڈھیر ساریاں، اتے لڈ تے اس آکھیا دریا چوں کڈھ۔ مینوں اس جیہڑا چلا دتی ہے تے میں جیہڑا نا سامان اتے بال ہی بہائے ہوئے ہن تے چھک رکھی ہے۔ پر میں جیہڑا نا بھئی اس توں بوتل ہی کھول تے کائے نہیں دے۔ نہیں، میں اس نوں اک کٹا لیا سی 1,25,000 دا۔ ہاں۔ اوہنوں اوہ دتا جد میں چل گڈی میں دے دے، چلو یار میں ہن غریب بندہ، چلو جا کے کما کے نساں یا کوئی بچہ بچہ سکول لا لیساں۔ او گدھے؟ گدھے ویچ چھوڑی بھائی اوہ وی۔ اوہ ایہدے وچ دتی ہے؟ نہیں بھائی، کلا کٹا دتا، گدھے رڑھ گئی۔ ہاں۔ ہاں۔ تے بات ہن ایہدا کی کروں، ایہہ تاں ذلیل کرسی آپاں نوں۔ بھائی لٹی گیا سو بھائی، تینوں غریب بندہ، تینوں فون کیتا، توں ہی 12 تے پے گئی ہو۔ ہن میں کی کراں؟ ایہہ تے لٹیجے کھلوتے آں دی۔ ایہہ ہن کہے دی 1.5 لکھ دی ٹکر جی چائی آ۔ تے چلدی پٹرول تے، تینوں اس آکھا پانی تے چلدی ہے، لے۔ بھائی ہن میں اس تے آکھیا وی جیہڑا نا پانی تے چلدی ہے۔ میں آکھیا جیہڑا نا بھائی، ایہہ ویکھ ہن بوتل بھر دتی ہے۔ میں نہیں، توں سدھا بندہ بڑیا۔ ایہہ ویکھ کھساواں انجن پیا۔ ایہہ بھائی میں سدھا جیہا بندہ، مینوں کیا پتہ کوئی، اگے تاں میں ساری عمر کھوتی ریڑھی واہی رکھی ہے، مینوں کیا پتہ ایہہ کنجراں چ کہی پمدی ہے۔ مینوں ول اس دو دے سکھایا چا تیں۔ اوہ بولے دا بولا رہ گیا بڑے یار، توں تاں۔ تاں گلوں تے تیکوں فون کریندا رہ گیا۔ تینوں کاہل کئی وجی کھڑی آہی؟ میں کے کراں، میں تاں لٹی گئی سوں۔ لٹی گئی سوں۔ ہن کے فائدہ ای میں کرن دا بھائی؟ ہن بھائی یار، میں تاں لٹی گئی سوں۔ لکوں لے گئی توں میاں، تینوں اتنی کاہل آئی وی دیا جا تے توں 1.5 لکھ دا بوٹا چا چایا۔ آ گندے منہ والا نکا نہیں ودا افضلی۔ ہاں۔ اوہدے سر چ متری جا کے مینوں ایہو لے دے، ایہو لے دے۔ ایہو لے دے، ایہو 1.5 لکھ دی ایہو کھرلی لے تے کھڑوائی چا۔ ہن ایہدے چ مال نوں پٹھے چا پائے تے بس۔ ایہہ دیدی پورے لڑ گئے بھائیا۔ چلو بس ہن میں سویرے آوسوں تے ول فون کرسوں اوہنوں۔ ہاں یار، ایہہ ہٹوا ونج یار، تیری مہربانی۔ اوہنوں آکھ منت، غریب بندہ تے اوہنوں آکھ ہٹاوے گڈی آپدی پچھے۔ چلو ول ٹھیک اے۔ ایہہ میاں تیری مہربانی ہوسی کہ توں فون نہیں چایا، میں لٹی تے آیا کھڑا۔ توں ہن مہربانی کر، ایہہ حبیب چیمے نال لے لے۔ تے جیہڑے چوہرے یار ہٹوا دے، میں تے غریب بندہ پیا۔ چلو وا ٹھیک ہے، ٹھیک۔ ٹھیک ہے بھائی، تہاڈی مہربانی۔ آہ ویکھو جی، آہ کھرلی لایا تے نا، 1.5 لکھ دی کھرلی لئی اے سوں۔ تے ہن ویکھ کے کردا ہے گتی۔ ایہہ بولا دا بولا رہ گیا، سانوں تاں دیا گھاٹے چ پائی کھڑا ہر وقت۔